بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ نام اللہ دا ورد زبان کر لین دشمن پرے نارین تے پھر آکھیں اللہ پاک دے نام دی پھیل بیڑی تیری بیڑی نہ ترے تے پھر آکھیں سوکے آسوں میدان دے باغ تیرے یا سر ہرے نہ ہونا تے پھر آکھیں اوے پڑھ پاک درود دعا منگی اللہ پوری نہ کرے تے پھر آکھیں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ جنہ مجمع درود پاک دی آواز نہیں آئی ایک دفعہ سارے درود پاک پڑھو پیار نال جناب محمد اے حال گون جائیں اینا درود پاک جی پڑھو پیار نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے آج دائے پروگرام محترم جناب وکیل صحابہ حضرت مولانا قاری محمد افضل عزیزی صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دے رفاقان جنہیں بھی دوست احباب میری جان محترم جناب حضرت مولانا مرتضی یزدانی صاحب اور شیخ عمران حقانی صاحب اور شہر اسلام محترم جناب مولانا عبدالعظیم ربانی صاحب اور دیگر دوست احباب جنہیں بھی علماء اسٹیج تشریف فرمان حافظ معاذ کوثر صاحب اور جنہیں بھی علماء کرام تشریف فرمان اللہ سب دی حاضری قبول فرمائے اچھی آمین آکھیں بڑی توجہ نال دھیان نال اللہ دے رسول دی گل سننی جو میرے ذمے مضمون لگایا گیا وہ ہے سیدنا سیرت حضرت علی المرتضی اچھی کہہ دو رضی اللہ تعالی عنہم کون علی اللہ پاک دی قسمیں اے حضرت علی المرتضی شیر خدا نو جس میدان کے بھی ویکھو گے نا نمایاں ہی نظر آن گے جس میدان کے بھی شیر خدا تے چلک مارو گے نا جے بہادری دے میدان انہاں نو دیکھیا جائے اللہ دی قسم مثال نہیں ملدی جے سخاوت دے میدان ہمدردی دے میدان اور جے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نال پیار دے ویکھیا جائیں اینا دی قسم اللہ دی مثال نہیں ملدی کون علی کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آجائے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار مکہ و مدینے آ رہے ہیں اللہ سونے اے جن آئینے سارے انہی مکہ وغا دیں تو سامین نہیں آکھیا سونے مالکا آج جن آئینے سارے انہی مکہ وغا دیں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم بار بار بیت اللہ نو دیکھ کے پریشان نہیں اوہ سونے لاہور یا بیت اللہ جو باران لگیاں
بندہ پریشان ہوئی جاندہ ہے زین اندر اے بال تاری ہوندی ہے اوے بیت اللہ پتہ نہیں مڑ کے آنا کہ نہیں آنا ایک گل زین چے آئی جاندی ہے جی میں ساڑھے بابے سمسام رہی مولا دیں دل اندر زین چے بات آئی اپنے آپنوں ویکیاں تے بڑھا ہو گیا کمزور ہو گیا بابے نے قسم بیت اللہ چے ہاتھ چک لینا آندے نے اللہ شاید ہون میتوں آیا نہیں جانا اے بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا جہازاں دا خرچان بنایا نہیں جانا پر چھندہ دل بھی تے میتوں منایا نہیں جانا اے جدوں ویندائے کر دے حج دی تیاری اگوں کھمبلاواں کے صدے تے مارا اڈاری اے نوری جمکے مدینے دیواری والاواں کیویں والایا نہیں جانا ایتھے کو اور بھی دعا کر دیتی نا آندے نے اللہ آپ پہ میرے تے ایک احسان کر دے میرے مکے رہن دے انتظام کر دے حکومت آیا نو اے فرمان کر دے اس نو نہ کٹو اس تو جایا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ تشریف لے آئے نا اور سوندرہ دیان دینال میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے یاران دے آپ پسند رہنا اے پائی چارے جوڑ دے بیانے آپ فرمان دینے عثمان تسی فلانے دے پراجن اور میرے فلانے یار تسی فلانے دے بھائی جن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم انہاں دے آپس چے بھائی چارے جوڑ دے بیانے ایک ہستی باقی رہ جاندی اور جندانا حضرت علی المرتضی اور جندانا شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ایک کلے رہ گئے اکھاں جب پانیاں لگ پینے آؤ فرمان لگیں اور میرے سونے علی اے توڑی اکھاں جب پانی کیوں آگئے آندنے سونے آج سارے آندے آپس چے بھائی چارے جوڑ دیتے جے میں کلہ ہی باقی رہ گیا اور سن میرے پاک محمد دی زبان صلی اللہ علیہ وسلم اور لاہوریا ایتے ساڑا عقیدہ ہے نا میرے پاک محمد اپنی مرضی نال تے کدھی نہیں سن بولیا کر دیں ایتے اللہ دے قرآن نے موتی پرو دیتے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ ان دا ترجمہ ساڑھے بابا جیے میں کر گئے ان دے لباں او تیرا بول داسی ان دے لباں او تیرا بول داسی اور جیدوں جیدوں رب بولاوے سونا بول داسی اور تیرا حمد موتی رول داسی ان دا بولنا رب دان قرآن آیا کائنات بن کے امام آیا مٹھی بولی دے کھول کے عظیم آیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان لگے ہوئے میرے سونے علی اس بات تو راضی نہیں نام انتا خی فی دنیا والآخرہ اور علی سونے ایسی حابت آپس چے بھائی چارے جوڑ دیتے ہیں میں محمد تینوں کہن دے علی
تیرا بھائی میں ہم ایتھے نہیں تے اگلے جہان نہیں ہم اس تو وڈا ہی ذات کیڑا ہو سکتا ہے اور جنوں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنا بھائی کہہ دیں او بندہ کنیاں مقدرہ والا ہو سکتا ہے اور سونیاں کون علی اے شر خدا کون علی اے سن پھر تیان دے نال اللہ دے پاک پیغمبر دے نال انہاں نوں پیار کنے اور پیار دے میدان اندر ویکھیا جائے نا اللہ دی قسم شر خدا نمایا نظر آن گئی اے صلح حدیبیہ اے شرطاں لکھیاں جا رہیاں نے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے یار حضرت علی شرطاں لکھ دے پینے اے کافر کہن لگے علی لکھ دے میرے پاک محمد دے یار نے اتے لکھ دیتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک بیمان اگے ہویا اند کر کے شر خدا دا ہاتھ پھال لیندے آندے علی ٹھہر جا ٹھہر جا ٹھہر جا اے تو محمد رسول اللہ کٹ دینا ایتھے محمد بن عبداللہ لکھ دیں جی اسی اللہ دا رسول من لئیے لڑائیاں کا دیاں جی اللہ دا رسول من لئیے اے صلح کا دی تے جھگڑے کا دیں ان کر کے شر خدا نے ویکھیا بڑے غصے نال اے ہووے کون کہ میرا ہاتھ پھڑن والا پر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم ان کر کے کولی تشریف فرما سن آ فرمان لگے سونیا اوے میرے پیارے علی یار جنہیں نے کہ ہوئی کر دیں اتے مٹا دے قلم چلا دینا او محمد بن عبداللہ لکھ دیں صلی اللہ علیہ وسلم او شر خدا دیا کھانچے پانی آگئے آندھنے سونیا اوے میرے سونے پیارے علی زندہ ہوئے علی زندہ ہوئے میرے جان ہوئے نا اے تواڈے نام تے علی علی دے ٹکڑے ٹکڑے بھی ہو جان اے تواڈے نام تے میں قلم نہیں چلا سکدا نا اینا پیارے میرے پاک محمد دے نام دے نال اوے میرے سونے نبی نال کنا کو پیار ہوئے گا اوے کون علی اللہ دی قسم مدینہ شہر اللہ تسی جنہیں آئے اللہ سارے انہی مدینہ وکھا دیں جنہیں جنہیں چھیتی جانا ایک باری سجا ہاتھ چک کے سارے آمین کہہ دیو لگتا ہے سارے تیار ہو اللہ جنہیں آئے ہو تو مدینہ وکھائے اچھی آمین آکھم کہ ساڑھے بابے سم سامنے موتی پرو دیتے آندھنے میں نو لینا پھیرو اینا شہران دے میں دل لگ دے اور سارے پڑھنا ربانی صاحب تسی بھی پڑھنا میں نو لینا پھیرو اینا شہران دے میں دل لگ دے اور دل لگ دے نبی جی دے پیران دے سارے کبو سبحان اللہ سارے کبو ٹائم بڑا تھوڑا میری جان نارا پھر کدی مارنا اچھی کہہ دیو سبحان اللہ میں نو لینا پھیرو اینا شہران دے وچ دل لگ دے اور دل لگ دے نبی جی دے پیران دے وچ اور دل کر دائیں روزے دے پاس ہوں اور جنت تو کر دینا اداس ہوا کیوں اور لکھے آ جاواں ہائے لکھے آ جاواں اور لکھے آ جاواں میں بھی لالاں تے زبیراں دے وچ لکھے آ جاواں اور لکھے آ جاواں میں صہیباں تے خوبیباں دے وچ لکھے آ جاواں اور لکھے آ جاواں تسی آمین کہہ چھڈو اور لکھے آ جاواں اور لکھے آ جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگ دے اور سارے کہنا دل لگ دے نبی جی دے پیران دے وچ اللہ دی قسم بابے سم سامنے موتی پرو دیتے مینوں لو
لوڑ نہیں جن لوگوں بغداد جان دی کو پٹنا جمیر ملتان جان دی کیوں اکھاں ٹھنڈیاں ہائے اکھاں ٹھنڈیاں اکھاں ٹھنڈیاں اکھاں ٹھنڈیاں نہ ہونے نہ شہران دے وچ دل لگدا اور دل لگدا نبی جی دے پیران دے وچ جے ساڈے بابے سامنے آئی مدینے دیاں دیواراں مدینے دے بازار ویکھے تے بابے نے موتی پرو دتے آندنے ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں اور تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں اور تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں اوے لگن گولتے اوے لاہوریا لگن گولتے اوے لگن گولتے عشق دیاں نہراں دے وچ دل لگدا اوے سارے کہنا پیراں وچ او دل لگدا نبی جی دے پیراں دے وچ میرے پاک محمد دا شہر مدینہ اوے سونے اللہ جن آیو مدینہ وفا دیں حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی بیمار نہیں حسن تے حسین بھی بیماری سونے آم میرے شیر خدا گئن جا کے مزدوری کر کے جون لے آندیں سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ انہا اپنے ہتھاں دے نالم اے چکی بنا کے چکی اندر پا کے نام آٹا بنا کے روٹیاں بنائیاں تے تین بنیاں اور سندرہ تے آندے نال ہمدردی دے میدان اندر بھی شیر خدا سب تو نمایاں نظر آن گئیں میرے پاک محمد دے نواسے حسن تے حسین بھی پکھے ہی سونے آم میرے سونے دے دل دا ٹکڑا اور سیدہ فاطمہ تو زہرا بھی پکھیاں نہیں ایک روٹی تیار کی تینم ایک رو باہر دروازہ کھڑک پہندیں حالانکہ نکے نکے بچے اوے اہل بیت جنہاں نو حسن تے حسین آکھیا جاندا ہے اوے لاہوریاں کون حسن تے حسین صحابہ نے آکھیا سونیاں اسی لوکاں نو وینیاں لوکی اپنے بچیاں دا منہ متھا چومدے اسی تانوں جدوں وی ویکھے تسی حسن تے حسین دا متھا سنگ دیو گل کی آ فرمان لگے میرے صحابیوں اوے میرے یاروں ایک گل میرے کولوں نہ پوچھو میں سنگنا کیوں آسمان تو جبریل آ کے مینوں دس گئے سونیا حسن تے حسین اللہ دے نے جنت دے پھل نے میں نہ پھلاں دی خوشبو لینا میں تے جنت دے پھلاں دی خوشبو لے رہا اے حسن تے حسین بھی پوکھے رضی اللہ تعالیٰ عنہما باہر دروازہ کھڑ کے آنا ایک سوال نہیں آیا پوچھیا کون شیر خدا نے آکھیا کون باروں آواز آئی آندے حضرت میں مسافر ہوں مینوں بھوک لگی نا مینوں کھانا کھلا دیو اے شیر خدا روٹی انہوں دے دیتی نا روٹی دوسری پک کے تیار ہوئی باہر دروازہ پھر کھڑک پہندے باہر جا کے پوچھیا کون باروں آواز آئی میں باروں آواز آئی میں کہہ دیا میں کہہ جو رہا ہوں کہ آیا مینوں بھوک بڑی لگی ہے مینوں کھانا کھلاؤں شیر خدا نے اے روٹی پڑی تینوں دے دیتی نا اور روٹی تیسری پک کے تیار ہوئی ماں جی سیدہ فاطمہ تو زہرا سب کو رضی اللہ تعالیٰ عنہ اے روٹی لے کے آئیاں شیر خدا روٹی دا لقمہ نہیں توڑیا نام بار دروازہ کھڑ گیا نال نکے جا بچے دیاں ہجکی دیاں آواز آئیاں دوڑ کے باہر گئے نہیں جا کے ویکھیا کہ چھوٹا جا بچہ اے پیروں میں ننگائے تیروں دا پہ آکھیا بیٹا کی گلیں آندے شیر خدا بھوک لگی مینوں کھانا کھلاؤں اپنے بچیاں دی پرواہ نہیں کیتی سونے اپنی بیوی دی پرواہ نہیں کیتی اے روٹی اس بچے نو دے دیتی بلکہ
کے کر لیا کہن لگے نہیں فاطمہ ہن جنت کمان دے ٹائم آ گئے اس بچے نو نہلا دیں حسن تے حسین وچوں اینوں کسے دے کپڑے پہنا دیں ماں دی سیدہ فاطمہ نے اینوں کپڑے پہنا دیتے شیر خدا نے گودی چ بیٹھا کے نام این دے منہ نال لقمہ لایا روٹی دا لقمہ دے منہ نال ادھروں آسمان تو قرآن آ گیا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اوے کون علی اللہ دی قسم یتیماں دے منہ تے اوے قیدیاں مسافراں روٹی دے وے اللہ آسمان تو قرآن بنا دیں جے میدان جہاد چ ویکھیا جائے اللہ دی قسم 1000 بندے دا مقابلہ کرنے والا اوے میرے شیر خدا اندے بھی 2 ٹکڑے کر کے زمین تے سٹ دین اوے کدے واسطے قرآن آندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ نے سونے میں سارے تے راضی ہو گیا اچھی کہہ دیو سبحان اللہ اور کون صحابہ ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے میں سارے کھڑے ہو کے سارے کہو سبحان اللہ کھڑے ہو کے سارے وکیلے صحابہ صحابہ میں ہے شان بلند صحابہ وکیل صحابہ اہل بیت کی خاص واس صحابہ آپ کی آواز آنی چاہیے وکیل صحابہ اہل بیت قاری محمد افضل عزیزی صاحب کو سکون دیجئے واس صحابہ آواز کم ہے آپ کی صحابہ کا دشمن بھوک رہا ہے گلیوں میں چرستوں میں صحابہ کو کہیے واس صحابہ واس صحابہ علامہ زاہد عمران حقانی صاحب امتیاز احمد مجاہد صاحب اللہ کریم سارا دا پیار قبول فرمایا اچھی آمین اللہ دی قسم صحابہ دا میں خوش ہو گیا ماشاءاللہ قاری افضل صاحب کہہ رہے ہیں میں خوش ہو گئے ہیں میں 6 بجے تو اٹھا میں کہندا انشاءاللہ آج ہونا چاہیے واہ صحابہ سارے کبو باز صحابہ اللہ قاری افضل صاحب کو لمبی تندرستی والی صحت والی زندگی عطا فرما دیں اور صحابہ دا نام قیامت تک دمکدا رہے گا چمکدا رہے گا کیوں ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے اونا منیا حکم پیغمبر دا اور تن من اسلام تو بارے نے اے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے قرآن گواہی دے رہے آئے رحمان گواہی دے رہے آئے پیا مکی مدنی آقا دا فرمان گواہی دے رہے آئے رضی اللہ عنہم آقا کے اللہ اور چک چک دیتے پردے سارے نے ہے شان بلند صحابہ دا
اللہ صحابہ دیا قبرہ منور فرمائی او خاص شاگرد پیغمبر دے او واقف باہر اندر دے او سمجھ اشارہ کا دا اور ٹال جان دے سیوے سمندر دے آرے نال او جسم کٹان دے سن اوہ کتے سولی لین ہولارے ننگ اے شان بلند صحابہ دان ابو بکر پیکر صداقت دال اوہ والدہ سگے عمر عدالت دال مشہور سخی عثمان غنی علی شیر سالار شجاعت دال انہاں دی عظمت دے چرچنگ انہاں دی عظمت دے چرچنگ اوہ کرتے پاک سفارے ننگ ہے شان بلند صحابہ دا کری صاحب اوہ جتھے گھوڑے انہاں دے چار دے سننگ اوہ دشمن وی جو وچ نہیں وڑ دے سننگ جتھے گھوڑے ایہی صحابہ جتھے گھوڑے انہاں دے چار دے سن اوہ دشمن وی جو وچ نہیں وڑ دے سن کیوں انہاں صرف صحابہ دا انہاں صرف صحابہ دا اوہ پہلاش تو دشمن ڈر دے سن اسلام دی عزت لئی انہاں نے وقت گزارے ننگ اے شان بلند صحابہ دا کرن صفت کی بیان پیارے دی قرآن دے خدمت گاران دی انج محفل پھب دی سیاران دی جویں چن دے گرد ستارے انج محفل اوہ لاہوریا انج محفل پھب دی سیاران دی اوہ جویں چن دے گرد ستارے ہے شان بلند صحابہ دا